جیہڑا کلمہ شریف اساں پڑھنے نا روزانہ، کوئی مسیتے بہہ کے پڑھدا ہے، کوئی فصل نوں بہہ کے پڑھدا ہے، کوئی اپنی دکان تے بہہ کے پڑھدا ہے، کوئی جناب خوش نصیب رات نوں سون لگیاں بستر تے کلمہ پڑھدا ہے، جاگدا ہے، پھر لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھدا ہے۔ اج سانوں خبر تے ہووے بھئی ایہہ لا الہ الا اللہ محمد رسول اللہ ایہہ ہے کی؟ او میرے بھائی، ایہہ کلمہ ہے کی؟ نماز، روزہ، حج، زکوٰۃ، صدقہ، خیرات، میلاد، گیارہویں، تسبیح، درود، سچ بولنا، جو نیکیاں ہن، ایہہ قبول ہی اودوں ہونیاں جدوں لا الہ الا اللہ صحیح ہونا ہے۔ اج پھر اینوں ویکھیے کلمہ شریف نوں، بولو تے سہی، سست ہو کے نہ سنیا کرو۔ سست، جدوں تسی سست پوو گے تے بولن والا آکھے گا، یار پتہ نہیں انہاں نوں سمجھ نہیں آ رہی، اوہ وی نال ہی سست ہو جائے گا۔ ذوق رکھا پورا۔ ٹچ دا دور آ، ہن موبائل لگے پئے نے، وڈے وڈے موبائل نے۔ اللہ۔ میں آہنا ہونا، قرآن نوں چمن والی دنیا ٹر گئی، ہن موبائل نوں چما کرو سویرے سویرے۔ سون لگیا نا، بستر سرہانے دے نال رکھ پیا، سویر نال یا اکھ کھلی، چک کے آ چم اینوں۔ سبحان اللہ۔ میں اگاں نہیں پیا ٹرنا، میرا موضوع لمبا ہے تے وقت تھوڑا ہے۔ میں ہن اوہ سوچ رہیا بھئی کتھوں اینوں پھڑ کے تے اگاں شروع کراں۔ کلمہ شریف اینوں پڑھن دے حوالے نال انساناں دے چار طبقے ہن۔ کنے؟ بولو۔ چار طبقے۔ پہلا طبقہ لا الہ الا اللہ، یعنی کلمہ شریف، ایندا زبانی انکار کردا ہے، دل وچ بھی انکار کردا ہے، تسلیم کونی کردا کلمہ شریف نوں۔ ایہہ طبقہ ہے کفار دا۔ کنہاں دا ہے؟ کفار دا ہے۔ دوسرا طبقہ لا الہ الا اللہ زبانی پڑھدا ہے، زبانی پڑھدا ہے، مگر کلمے نوں دل وچ تسلیم کونی کردا۔ دل وچ کلمے دا انکار کردا ہے، زبان تے پڑھدا ہے، اقرار باللسان کردا ہے، وتصدیق بالقلب نہیں کردا۔ ایہہ ہے منافق۔ ایہہ کون ہے؟ منافق۔ تیسرا طبقہ لا الہ الا اللہ زبانی بھی پڑھدا ہے، دل وچ بھی تسلیم کردا ہے، اقرار باللسان بھی ہے، وتصدیق بالقلب بھی ہے۔ ایہہ ہے مومن، اندر مننا کلمے نوں، آہ ایمان ہے۔ سبحان۔ بے شک۔ ہاں۔ چوتھا طبقہ لا الہ الا اللہ زبانی بھی پڑھدا ہے، دل وچ بھی تسلیم کردا ہے، تے رہبر فقیر کامل مل جائے کوئی بابے فرید ورگا۔ آہا، سبحان اللہ۔ اوندے چلایاں کلمے دے راہ، مرشد دے چلایاں چل کے تے اندر دا ویہڑا صاف کردا ہے، ہر غیر نوں کڈھدا ہے، ہر غیر نوں کڈھدا ہے، صرف ہک نوں وساندا ہے۔ اولاد دی محبت ختم، بیوی، رقبہ، جائیداد، دنیا، برادری، خویش، قبیلہ، ملک ختم، صرف ہک اے مرشد دے وسیلے نال فیض ملدا۔ اللہ۔ تے جیہڑا اس طرح مرشد دے چلایاں کلمے دے راہ چل کے اندر دا ویہڑا صاف کرے، او بندا ہے عارف باللہ، اللہ دا ولی، سید مہر علی۔ توجہ ہے میرے بھائی؟ کنے طبقے؟ چار۔ کفار دا، منافقین دا، مومنین دا تے عارفین دا۔ کافر کلمے دے انکار تے مر جائے، اخیر اوندے واسطے جہنم۔ عارف باللہ شان پا گیا ہے، کوئی لکھ ترلا لائے گھٹا سکدا نہیں۔ قرآن چ اللہ انہاں دی شان بلند فرما دتی۔ اس وقت میں جناب نوں مومن تے منافق دے کلمے دا فرق دسنا ہے اللہ دے قرآن نال۔ ذوق نال بول سبحان اللہ۔ سبحان اللہ۔ کیوں؟ زبانی کلمہ مومن بھی پڑھدا ہے، منافق بھی پڑھدا ہے، مگر مومن دل وچ من کے پڑھدا ہے، منافق دل وچ انکار کردا ہے۔ دل وچ مننا ایمان، دل وچ انکار کرنا منافقت۔ لیکن زبان تے مومن منافق دوویں پڑھدن۔ اسانوں کنج خبر ہونی اے، کیونکہ دل دریا سمندروں ڈونگھے تے کون دلاں دیاں جانے۔ ہن سانوں کی پتہ بھئی آ اندر مندا اے، آ نہیں مندا، کیونکہ جناب کلمہ وی رل جائے گا، داڑھی شریف وی رل جانی اے، نماز وی رل جانی اے، تسبیح وی رل جانی اے، پر دل نہیں نا رلنا۔ ہک اچ انکار اے، ہک اچ اقرار اے۔ سانوں کنج خبر ہووے گی کہ آ مومن تے آ منافق؟ اے فرق اللہ دے قرآن دسیا اے۔ پڑھ دیاں؟ آکھ سبحان اللہ۔ سبحان۔